الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما وقال النبي صلى الله عليه وسلم إن لله 100 رحمة أنزل منها واحدة إلى الأرض وأنسق عنده 99 یا الہی جب تک میرے جسم میں جان رہے میں رہوں یا نہ رہوں میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے حمد و ثنا کہ بڑیائی بادشاہی تے شہنشاہی اللہ اکلے دے واسطے ہے درود و سلام آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے واسطے خاص ہیں اگے گیا جو اللہ تعالیٰ عزت عطا کرے قریب ہو جو بس ٹھیک ہے مجھے
میرے محترم بزرگوں، دوستوں اور بھائیوں، معززاتوں، مکرمات، اسلامی ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ جل شانہ دیاں رحمتہ سو رحمتہ ہیں۔ اگر ایک رحمت نو پھیلایا جائے، کھلاڑیا جائے، زمینہ بھر جان، آسمان بھر جان، انہاں رحمتاں دے اندروں اللہ سونے نے ایک آپ دی سوہنی رحمت زمین دی طرف بھیجی۔ اسا لوگ زمین نو ویکھدے ہاں، سرسبز و شاداب ہے، ماں دا پیار ہے، باپ دیاں شفقتاں ہیں، بھائیاں دی آپس دے اندر محبت ہے، سورج دی چمک ہے، چاند دی چمک ہے، دریا ہیں، سمندر ہیں، پانی ہیں، اتنی پیاری دنیا ہے۔ ایک رحمت دے نال اللہ نے ساری دنیا نو بنا چھڑیا، اور 99 رحمتاں اللہ سونے نے آپ دے کول ڈکیاں۔ جس اللہ نے ایک رحمت دے نال اینی سونی دنیا بنا چھڑی، تے اس رب نے 99 رحمتاں والی جنت نو کنا پیارا بنایا ہوئے گا۔ نہ اللہ دی کوئی اولاد ہے، نہ رشتہ دار ہیں، نہ عزیز و اقارب ہیں، وہ انی سونی جنت جس دی چوڑائی زمین و آسمان دے برابر ہے، اتنی بڑی جنت اللہ نے اسا لوگاں دے واسطے ہی تیار کیتی ہے، اسا لوگاں نو ہی عنایت کرنی ہے۔ اللہ نے اپنی سونی جنت، بڑی رحمتہ دی مالک اللہ دی ذات ہے۔ اللہ نے فرمایا لوگو، جتنے بھی تسا ظلم کر لو، زیادتیاں کر لو، گناہ کر لو، لیکن میری رحمت تو مایوس نہیں ہونا، امید نو توڑنا نہیں۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، کدے بھی میری رحمت تو مایوس ہو کر کے دل نو چھڑنا نہیں۔ میری رحمت بڑی وسیع ہے، یقیناً اللہ دی ذات گناہاں نو معاف کرن والی ہے، جس طرح دے بھی گناہ ہون۔ یغفر الذنوب جمیعا، جننے بھی گناہ، جس قدر بھی گناہ، او زنا دی شکل اندر ہون، او چور فرار ٹھگی دی صورت اندر ہون، او شرک دی صورت اندر ہون، او گناہ نماز نو چھوڑن دی صورت اندر، اللہ دے رسول نو کسی بھی انداز کے اندر ناراض کرن دی صورت اندر، جس طرح دے بھی گناہ ہون گے، اللہ فرماندے نے یغفر الذنوب جمیعا، سارے ہی معاف کر دیاں گا، ایک بھی نہیں چھڑاں گا۔ انہو هو الغفور الرحیم، معاف ہی نہیں، معاف کرن تو بعد رحمتاں دے نزول بھی کراں گا تے پردے بھی پاواں گا۔ یہ اللہ دی ذات دا وعدہ ہے اپنے بندیاں دے نال۔ لیکن اللہ نے فرمایا میں تے معاف کر دیاں گا، جس قدر بھی گناہ ہون گے، جننے ہون گے، جنج دے ہون گے، جس انداز دے بھی ہون گے، سارے ہی معاف کر دیاں گا۔ لیکن تساں دے ذمے بھی کچھ ہے، وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ، شرط اے تسا واپس آ جاؤ، پلٹ آؤ، گناہاں نو چھڑ دیو، توبہ طائب ہو جاؤ، سارے گناہ جو بھی تسا کیتے ہیں سب معاف کرن تے میں قدرت رکھن والا ہاں، سارے معاف کراں گا۔ لیکن تسا واپس تے آؤ، پلٹ تے آؤ، چھڈ تے دیو نا گناہ نو، توبہ تے معافی تے مانگ لو نا، روک تے جاؤ۔
من قبل ان یاتیکم العذاب، اس تو پہلا کہ میرا عذاب آ جائے۔ اوے اللہ دے عذاب دے کول اساں نو چل کے نہیں جانا پینا، اللہ دا عذاب خود آ جائے گا۔ کس طرح دا عذاب؟ بیماری دی صورت اندر آ جائے، بندہ بیماری دے اندر جکڑیا جائے، اللہ دا عذاب اور طرح بھی آ سکتا ہے۔ حضرات، اللہ دا عذاب بیماری دی صورت اندر، اللہ دا عذاب اسا لوگانو زمینی آفت آ جائے یا آسمان تو کوئی آفت آ جائے، اللہ دا عذاب اسا لوگانو حضرات انج بھی آ سکتا ہے کہ اولاد نافرمان ہو جائے، باغی ہو جائے اولاد۔ قوم لوٹ ڈٹ گئی، ضدی ہو گئی، سمجھایا رک جاؤ، واپس آ جاؤ، پلٹ آؤ، توبہ طائب ہو جاؤ، چھاڑ دیو گناہاں نو۔ انہاں لوگاں نے نہیں چھڈے، ضدی ہو گئے، لگے رہے۔ اللہ دا عذاب آیا، اللہ نے چکیا، آسمانہ تے لے گئے، آسمانہ تو پٹھیاں زمین دی طرف سٹیا، اور اتو آسمانہ تو اللہ نے پتھراں دی بارش برسا چھوڑی۔ انج بھی عذاب اللہ دا آ جایا کرتا ہے۔ او پکڑ، او عذاب اے بھی ہو سکتی ہے کہ اسے گناہ دے اندر انسان نو موت آ جائے۔ گناہ کر رہے، گناہ دے اندر دھوتے، مگر گناہ دی لذت نو چکھن دے، اللہ دی پکڑ آئی، ایسی پکڑ آئی کہ اسے گناہ دے کر دیا ہی موت آ گئی۔ انج بھی عذاب آ سکتا ہے۔ وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ مِن قَبْلِ أَن يَأْتِيَكُمُ الْعَذَابُ ثُمَّ لَا تُنصَرُونَ۔ اللہ فرماتے ہیں جدو عذاب آ گیا، پکڑ آ گئی، پھر تو آڈی کسی طرح بھی مدد نہیں ہوئے گی، مدد نہیں کیتے جاؤ گے، کسی انداز نال بھی تو آڈی مدد کرنا لا دور دور تک بھی نظر نہیں جی آئے گا۔ او وقت آمن تو پہلا، او پکڑ آمن تو پہلا، او گریفت آمن تو پہلا رک جاؤ۔ انیبو الی ربکم، توبہ طائب ہو جاؤ، اپنے رب وال واپس آ جاؤ۔ یہ اللہ دا انداز ہے اپنی طرف بلامن دا۔ تو حضرات، اللہ دی ذات اساں دا خیال رکھن والی، ماں دے رحم اندر اللہ دا خیال رکھن والی اللہ دی ذات، ماں دے پیٹ اندر اساں دا خیال اللہ دی ذات نے رکھے نا، جس نے اساں نو خون دا لوتھرا دیتا، انگلیاں دیتیاں، پوڑے دیتے، بال دیتے، او اللہ جس نے سانو دھڑکدا ہویا دل دیتا، زبان دیتی، اکھاں دیتیاں، کھامن دے واسطے دند دیتے، رب تو ساندا اس دے ول واپس دے آ جاؤ۔ وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ، اللہ سونے ول واپس آ جاؤ، جرا تو سادی زندگی دی ہر ضرورت دا خیال رکھن والا ہے۔ تو سانو دودھ دی لوڑ پئی تے سونے رب نے ماں دی چھاتی تو دو نہراں تیار کر چھڑیاں، تو سانو پانی پی بندیاں لوڑا پئیاں تے اللہ سونے نے زمین دے ہیٹھ پانیاں دے انتظام کر چھڑے نا۔ وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ، اس رب دی طرف واپس پلٹاؤ۔ تو سانو ہوا دی لوڑ پئی تے اللہ سونے نے ہواواں جاری کر چھڑیاں نا، اس اللہ دی طرف آ جاؤ جس اللہ نے تساں دی ہر زندگی دا خیال، ہر ضرورت دا خیال رکھے، قدم قدم تے ٹکے ٹکے دی خاطر ایویں بغاوت نہ کریا کر، قدم قدم ٹکے ٹکے دی خاطر اپنے آپ نو ایویں نافرمان نہ بنایا کرنا، اینا وٹاں بننا کنداں دیواراں دی خاطر،
اس زمین دے گندے ٹکریاں دی خاطر اپنے بھائیاں تے اسلحے نہ لہرایا کر، اپنے بھائیاں تے سوٹے تے ڈانگا نہ چلایا کرنا، ایویں گندی زبانوں اپنے عزیزوں اقارب دے واسطے انج بلا وجہ ایویں نہ استعمال کیتا کرنا، انہاں گندے چند ٹکیاں دی خاطر کسے دی عزت نو ایویں نہ پمال کیتا کر۔ وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ، باز آ جاؤ، پلٹ آؤ، واپس آ جاؤ۔ بڑیاں چوریاں کر لیاں، بڑیاں ڈکیٹیاں کر لیاں، بڑیاں وارداتاں پا لویاں، بڑے گناہ کر لے، بڑا اللہ نو ناراض کر لیا، بڑے زنا، بڑیاں بدکاریاں۔ وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ، جادو کر کر کے بڑے رشتیاں نو تیس نیس کر چھڑیا، جادو کروا کر کے بڑا آسانے ظلم و زیادتیاں کر لیا، بڑیاں بدکاریاں، بڑے زنا، بڑیاں فحاشیاں، بڑا کچھ کر گئے۔ شیطان دے آکھے لگ کے باز آ جاؤ، رک جاؤ، ہن واپس آ جاؤ۔ فیس بک دے پیج، واٹس اپ دے گروپ، یوٹیوب دے چینل، اور ایسے طرح پوری رات گندیاں فلماں، گندیاں کہانیاں، گندے پروگرام، بڑا کچھ کر لیا۔ شیطان نو راضی کردیاں شیطان دے پیچھے لگدیاں بہت کچھ کر گئے، بڑا کچھ ہو گیا۔ یقین منیو، ایسے مسائل انسان دی عقل ڈھنگ لے جاندی ہے۔ ایسا اللہ نو بھلا چھوڑے، ایسا اللہ دی ذات تو دور ہو گئے، جیڑا بھی دل دے اندر گناہ آندا ہے کر جانے آؤ، ایک پل واسطے بھی سوچ دے نہیں، رک دے نہیں، اتے رک کر کے ایک سیکنڈ واسطے بھی ایک ایسا سوچ پیدا نہیں کر دے کہ ایک گناہ کردیاں موت آ گئی تے اللہ دے سامنے کنج کھڑا ہوا گا۔ اللہ مال کے کائنات دا قرآن وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ۔ اللہ کی ہو گیا نوجوانانو، پنجا بچیاں دی ماں پھر بھی فحاشی کر دی نظر آ رہی ہے، 6 بچیاں دا باپ پھر بھی بے حیا، بدکار، سیاکار، گھر دے اندر 15 سال دی جوان بیٹیاں موجود نے، پھر بھی باہر بے حیائی ہو رہا ہے۔ اساں دے علاقے دی بات ہے، آسے پاسے دیاں باتاں چھوڑو، سب کچھ ہو رہے ہیں۔ اللہ فرمانے نے بڑا کچھ ہو گیا، آ جاؤ واپس۔ قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ، اور جو کچھ بھی ہو گیا، جویں بھی کر لیا جے، جننے بھی گناہ کر لے جے نا، لا تقنطوا، مایوس نہ ہوو، امیدہ نہ توڑو، واپس آ جاؤ۔ من رحمت اللہ، میری رحمت تو مایوس نہیں ہونا۔ ان اللہ یغفر الذنوب جميعا، سارے ہی معاف کر دیاں گا، کوئی بھی نہیں چھڈاں گا۔ اللہ دی ذات تے یقین، اللہ دی ذات تے یقین، آمینہ دے لال دی بات تے یقین اگر کسی دا نہیں تے مسلمان ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ فرماندے نے جویں بھی ہو گیا گناہ، جنج دے ہو گئے، جنی ہو گئے، زمین تو آسمان دیاں بلندیاں نو پہنچ گئے ہو، اور جو کچھ بھی کر لے نا، رک جاؤ، آ جاؤ، واپس پلٹ آؤ، توبہ کر لو۔ من قبل ان یاتیکم العذاب، شرط ہے کہ میری پکڑ آمن تو پہلا واپس آیا جے، پکڑ آ گئی تے پھر تہاڈی مدد سمجھ آندی پئی ہے کہ نیند آندی پئی ہے؟ او بھئی میری پکڑ، اللہ فرماندے نے آمن تو پہلا آ جاؤ، سب کچھ معاف۔ تے موت دا کنوں پتہ ہے؟
تے گناہ چھڈنے چاہیے نے کہ نہیں؟ توبہ طائب ہونا چاہیے کہ نہیں؟ من قبل ان یاتیکم العذاب، اللہ دے عذاب آمن تو پہلا وانیبوا الی ربکم، آپ دے رب وال آنا چاہیے کہ نہیں آنا چاہیے؟ اللہ فرماندے نے جے آ جاؤ تے سارے معاف۔ دوسرے نمبر تے فرمایا واسلموا لہ، واپس آمن تو بعد میری تابعہ داری اختیار کرنی ہے، میری فرما برداری اندر آنا ہے، میری فرما برداری، میری تابعہ داری۔ اللہ دی ذات کہہ رہی ہے بڑے گناہ ہو گئے، بڑیاں نمازاں چھڈ لیاں حضرات، اللہ نے کلے روزیاں وچ نماز نہیں جے فرض کیتی، او دن دے اندر ایک دو نہیں جے کیتیاں۔ اللہ فرماندے نے میں 5 نمازاں ایک دن دے اندر تے پوری زندگی وچ فرض کیتیاں نے۔ حی علی الصلاۃ، حی علی الفلاح، آجو کامیابی وال، آجو نماز وال۔ روزانہ آوازاں آ رہی نے تو حضرات اللہ فرماندے نے ایک ایک قدم دے بدلے تیرے گناہ بھی معاف کر دیاں گا، تے نال تینوں ایک ایک قدم دے بدلے جڑا نماز وال اٹھے گا کامیابیاں بھی عطا کر دیاں گا۔ تو حضرات بعد آجو، رک جاؤ، جدو باز آ جاؤ رک جاؤ گے، میرے وال آ کر کے معافی مانگ لو گے، تے دوسرا کم واسلموا لہ، میری تابعہ داری اختیار کر لینی ہے۔ کدو تابعہ داری؟ من قبل ان یاتیکم العذاب، عذاب آمن تو پہلا۔ اور جدو عذاب آیا سی ادو تو فرعون نے بھی کہہ دیتا سی میں موسیٰ دے رب تے ایمان لے کے آیا، لیکن عذاب پکڑ گرفت آ چکی سی، ان دی توبہ قبول ہوئی نہیں ہوئی۔ اس واسطے اللہ نے شرط لگائی ہے لوگوں، عذاب پکڑ آمن تو پہلا آ جاؤ، معافی مانگ لو، توبہ طائب ہو جاؤ، میری تابعہ داری نو اختیار کر لو، ساری زندگی دے گناہ مانو معاف کر دیاں گا۔ ان اللہ، او ان اللہ دی ذات نے یقیناً واسطے استعمال کیتا ہے، ان اللہ یقیناً اللہ تعالی یغفر الذنوب جميعا، سارے معاف کر دیں گے۔ جمعیت لفظ اللہ نے اس واسطے استعمال کیتا کسی دے ذہن دے اندر اے بات نہ ہوئے کہ فلانا میرا گناہ تے بڑا وڈا گناہ سی، وہ تو میں بڑا وڈا گناہ کر بیٹھا سا، وہ پتہ نہیں معاف ہویا ہے کہ نہیں ہویا۔ اللہ نے قرآن دے اندر اصل گارنٹی دے دی تھی، اور عذاب پکڑ گرفت آمن تو پہلا آؤ گے نا میرے تابعہ داری اندر، میرے کو معافی مانگ لو گے، یغفر الذنوب جميعا، زندگی دے جتنے پچھلے گناہ نے سارے ہی معاف کر دیاں، ایک بھی نہیں چھڑا۔ شرک ہوئے، حالانکہ بذات خود شرک بہت بڑا گناہ ہے، شرک ہوئے، زنا ہوئے، بدکاری ہوئے، فحاشی ہوئے، بے حیائی ہوئے، عریانی ہوئے، بے نمازی ہوئے، جس طرح دا بھی ہوئے، گناہ گار ہوئے، جن جتے بھی گناہ کرن والا ہوئے، اللہ فرماندے نے سارے معاف کر دیا۔ تو حضرات اللہ وال واپس آنا ہے، شرط اے ہے تابعہ داری اللہ دی اختیار کرنی ہے۔ جدو اسا اللہ دی تابعہ داری اختیار کران گے، اللہ وال واپس آ جاواں گے، تے انشاءاللہ اللہ زندگی دے گناہاں نو معاف کر دین گے۔ وَاتَّبِعُوا أَحْسَنَ مَا أُنزِلَ إِلَيْكُمْ، اگلی آیت اندر اللہ نے فرمایا جنیاں سونیاں سونیاں باتاں میرے والوں تہاڈی طرف آندیاں ہیں، کیڑیاں باتاں؟ قرآن دی صورت اندر، آمینہ دے لال دی صورت اندر، انہاں دے فرامین، قرآن دیاں آیتاں، اللہ فرماندے نے جیڑیاں سونیاں باتاں تسے کول میرے والوں آندیاں نے نا، وَاتَّبِعُوا، تسا سارے اس دی پیروی کرو، انہاں نو منو، اپنی زندگی دے اندر انہاں تے عمل کرو۔ اتباع دا حکم ہے، اللہ نے حکم دیتا، اللہ دا حکم ہے تے انج سمجھو جویں اساں تے مننا فرض ہے، اس دے اندر گنجائش نہیں ہے۔ وَاتَّبِعُوا، اتباع کرو، تابعہ داری کرو، منو اپنی زندگی دے اندر انہاں چیزاں نو لے کے آؤ۔ احسن ما انزل الیکم من ربکم،
من قبل ان یاتیکم العذاب بغتا. اس آیت دے اندر اللہ نے پچھلی آیت نو بھی دس چھڈیا. اس آیت اندر سی من قبل ان یاتیکم العذاب، اس تو پہلا کہ عذاب نہ آ جائے، یعنی او عذاب ایستا ایستا دی اللہ نے بات کی تھی، بیماری دی صورت اندر آ جائے، یا آسمانی آفت آ جائے، زمینی آفت آ جائے، اولاد نافرمان ہو جائے، کسی بھی انداز دے نال من قبل ان یاتیکم العذاب، اس تو پہلا کہ میرا عذاب نہ آ جائے، ثم لا تنصرون، پھر تہاڈی مدد نہیں ہوئے گی، لہذا اس تو پہلا آپ دے رب وال آ جاؤ. اس آیت اندر اللہ فرما رہے ہیں وَاتَّبِعُوا أَحْسَنَ مَا أُنزِلَ إِلَيْكُم مِّن رَبِّكُم، تواڈے رب والو جو کچھ تساں دے کول سونیاں باتاں آندیاں ہیں، اللہ دی طرفوں جو کلام آندا ہے، جڑے حکم آندے ہیں انہاں دی اتباع کرو. من قبل ان یاتیکم العذاب بغتۃ، اچانک عذاب آمن تو پہلا، یک دم عذاب آمن تو پہلا. اس دے اندر سی من قبل ان یاتیکم العذاب، یعنی ایستا ایستا عذاب دا ذکر سی. ایتھے اللہ نے بغتہ دا لفظ استعمال کر کے دس چھڈیا، اور لوگو جیڑیاں آسماناں تو میریاں باتاں تے میرے پیغام میرا رسول تساں نو دے رہا ہے، قرآن دی صورت اندر، حدیث دی صورت اندر، واتبعوا، اس نو مان لو، اس نو زندگی دے اندر لے آؤ. ایویں مذاق ہی نہ سمجھ دے پھرو، قرآن نو مذاق، حدیث نو مذاق. ایک بندہ حدیث پیش کرتا ہے، اگو اسا لوگ مذاق اڑانے ہیں. ویکھے مولویاں نو، مولوی دی کی جرت ہے شریعت دے معاملے دے اندر اپنی بات لے کے ہے؟ مولوی دی مجال ہے یہ مذاق، دین دے نال مذاق ہے. اللہ فرماندے نے مذاق نہ بناؤ اپنی زندگی نو. جو کچھ بھی آسمانہ دی طرف آندا ہے، حدیث قرآن دی صورت اندر، واتبعو، اس نو اپنی زندگی اندر لے کے آؤ. سمجھ آ رہی ہے نا جی؟ اس تے عمل کرو، سنن دی حد تک نہ رکھو، عملی زندگی دے اندر لے کے آؤ. من قبل ان یاتیکم العذاب بغتۃ وانتم لا تشعرون، اس تو پہلا کہ اچانک تساں دے تے میرا عذاب آ جائے. کھا رہا سی نا کھبے ہاتھ دے نال چودھری صاحب، آقا کریم علیہ السلام نے فرمایا بھائی دائیں ہاتھ دے نال کھا. کہن لگا تکبر دے نال کہ دایاں نہیں اٹھتا. اللہ دے رسول نے فرمایا جا پھر قیامت تک اللہ کرے اسی طرح نہ ہی اٹھے. عذاب اچانک آیا، گرفت اچانک آئی، مرد دم تک اپنے دائیں ہاتھ نو اپنے منہ تک لے کے آ سکیا نہیں جے لے کے آ سکیا. من قبل ان یاتیکم العذاب بغتۃ، اور اللہ دی اچانک عذاب آمن تو پہلا آسمانہ تو جو چیز آندی ہے، حدیث جو تساں نو کہندی ہے، اس نو اپنی زندگی دے اندر لے آؤ، عمل کرنا شروع کر دیو. تو حضرات اساں لوگاں دا یقین اللہ کرے بن جائے. یہ یقین کیسا یقین صحابہ کرام دا، کنج دا انہاں لوگاں نے یقین بنایا اللہ تے اللہ دے رسول دیاں باتاں دے اتے، کنج یقین انہاں لوگاں نے کیتا. سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ اللہ دے پاک پیغمبر دے بڑے ہی پیارے صحابی ہیں. وہ ویسے تے سارے صحابہ الحمدللہ بڑے ہی پیارے صحابہ ہیں، لیکن سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ انہاں دی ایک آپ دی شان ہے، ایک اپنا مقام ہے. یہ اللہ دے پاک پیغمبر دے کولو مختلف مواقعوں تے علیحدہ موقعوں تے سوال پوچھتے رہندے، عرض کرتے رہندے. انہاں دے سوال زیادہ آخرت دے معاملے دے اندر ہویا کرتے. آخرت دے اندر کامیابی کیویں ملے گی جی؟ اللہ دے پاک پیغمبر نو پوچھتے جنت کیویں نصیب ہوئے گی؟ آقا جی میں جہنم دے کولو کنج بچ سکدا ہاں؟ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولو شر دے بارے پوچھدے، فتنیاں دے بارے پوچھدے،
تاکہ مینو اس شر اور فتنیاں دے بارے پتا ہوئے، جہنم تو کنج بچنا ہے اس دے بارے پتا ہوئے، تو میں اپنی زندگی دے اندر انج دے عمل کرنا شروع کر دیواں۔ مختلف موقعوں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو سوال کرتے رہندے، بڑے عظیم صحابی، یقین اس طرح دا سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان اور جنت دی فکر اس طرح دی ہے کہ انسان سوچ سوچ کر کے اللہ دی قسم حیران ہو جائے کہ کس طرح دے لوگ اللہ تعالیٰ نے دنیا اندر پیدا فرمائے۔ پوچھن لگے حضرات یقین تے ایمان دی بات ہو رہی ہے، اللہ دے پاک پیغمبر دیاں باتاں تے صحابہ دا یقین کنج دا ہویا کردہ؟ اینا دے وفات دا ویلا ہے، دنیا تو جان لگے نے، آخری گھریاں نے، جنگل بیاباں ویرانے دا علاقہ، اینا دی بیوی اینا دے سرانے بیٹھی روئی جا رہی ہے، نا روئی جا رہی ہے۔ پوچھن لگے نے اللہ دی بندیے کس واسطے روئی جا رہی ہیں؟ کہندیاں نے ابو ذر ویرانے دا علاقہ جنگل بیابان، تسا اللہ کریم دے کول جا رہے ہو، گھر دے اندر نہ کفن موجود ہے تے نہ دفن دا انتظام ہے، میرے کول انج دے کوئی نہیں نے جیرے میرے نال مل کر کے تینوں قبر اندر اتار سکن، نہ گھر اندر کفن ہے تے نہ دفن دا انتظام ہے، اس واسطے روئی رہی ہیں۔ حضرات سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے اللہ دی بندی پریشان کے واسطے ہاں، کیوں پریشان ہو رہی ہے؟ زبان حال نہ لا کیا، میرے تے کفن اور دفن دا انتظام اللہ نے کر چھڑیا ہے، اللہ نے کر چھوڑیا ہے۔ ایسے لوگ بھی دنیا تے زندگی گزار کر کے گئے ہیں۔ تسا کس واسطے پریشان ہوندے ہو؟ اتھو ایک قافلہ گزرے گا، قافلہ اتھو ایک گزرے گا، وہ میرے کفن دا بھی انتظام کرن دے تے میرے دفن دا بھی انتظام کرن دے۔ کیونکہ ایک دفعہ آقا علیہ السلام دی مجلس دے اندر بیٹھے ساں، اللہ دے پاک پیغمبر نے فرمایا تہاڈے اندروں ایک شخص ایسا ہے جس دی موت ویرانے اندر جنگل بیاباں اندر ہوئے گی، اس دے کفن اور دفن دا انتظام ایک قافلے والے کرن گے۔ تے فرماون لگے وہ جب اس مجلس دے اندر جننے بھی سنا انہاں ساریاں دی وفات آبادیاں دے اندر ہوئی ہے، ہون انج دا کوئی باقی بچیا ہی نہیں میرے تو علاوہ جرا اللہ دے پاک پیغمبر دی مجلس دے اندر اس وقت موجود ہوئے، میں اکلیا بچیا ہاں، جنگل بیابان دے اندر میری موت واقع ہو رہی ہے، لہٰذا اللہ دے پاک پیغمبر نے فرمایا سی میرے کفن تے دفن دا انتظام قافلے والے کرن گے، جاؤ جا کر کے باہر دیکھو کوئی قافلہ آندہ ہوئے گا۔ فرمان لگی ہیں او اللہ دے بندے قافلے کس طرح آمن، حج دے قافلے تو گزردے ہیں آندے جاندے ہیں، وہ موسم گزر چکیا ہے، فرمان دے نے جاؤ تے صحیح، جا کر کے ویکو تے صحیح، وہ اللہ دی بندی گئی، جا کر کے ویکیا واپس آئی، پھر گئی پھر ویکیا واپس آئی، حضرات دور تو ایک قافلہ آندیا ہویا نظر دکھائی دیتا، قافلے والیاں نو کہن لگی بھی تسی میرے خامن دی کوئی مدد کر سکتے ہو، اونا دی خبر لے سکتے ہو؟ قافلے والے پوچھ دے کون؟ کہندیاں نے اللہ دے پاک پیغمبر دا صحابی ابو ذر ہے۔ قافلے والے کہن لگے اساں دے واسطے اس تو ود کے سعادت کی ہو سکتی ہے، اللہ دے رسول دا صحابی ہے۔ اسے اسنا دے اندر اونا دی موت واقع ہو گئی، اس قافلے والیاں نے سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ دے کفن اور دفن دا انتظام کیتا۔ یقین ہے اللہ دے پاک پیغمبر دیاں باتاں تے صحابہ کرام نو، اللہ دے پاک پیغمبر دیاں باتاں اللہ دی قسم حقیقت ہے، سچ ہیں، مبنی ہیں سچ تے، اگر کوئی آمینہ دے لال دی بات دے اندر ذرا برابر بھی شک کرے گا مسلمان ہو سکدا
نہیں جی ہو سکتا، بولیا جی نا، بتی گئی آواز کتے باہر نہ چلی جائے۔ وہ جیرا بندہ اللہ دے پاک پیغمبر دی بات دے اندر شک کرے مسلمان ہو سکتا؟ نہیں جی ہو سکتا، اللہ دی قسم نہیں ہو سکتا۔ صحابہ دا یقین ویکو، کو قافلہ گزرے گا، جاؤ ویکو تے صحیح، ویکھن واسطے گئیاں نے، اللہ دی قسم قافلہ آ رہے ہیں، کفن دا بھی انتظام ہو رہے، دفن دا بھی انتظام ہو رہے۔ بہرحال اللہ دے پاک پیغمبر دے کولو مختلف موقعوں تے سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ پوچھتے رہندے، سوال کرتے رہندے، آقا علیہ الصلوۃ والسلام دے کولو، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولو، اخبرنی بعمل، اللہ دے پاک پیغمبر جی مینوں کوئی اس طرح دا عمل دسو جس دے بدلے اللہ مینوں جنت اندر داخل کر دے۔ جانا چاہندے ہو؟ اللہ سونے جنہیں بیٹھے نے جنت الفردوس دے وارث بنا، اللہ جس طرح دے بھی نیکیاں کردے ہیں اس دے اندر خوبصورتیاں پیدا فرما۔ اللہ سونیا تیرے بندے اگر کوئی کمی کوتاہی ہے وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ دے تحت اپنی طرف انہاں نو واپس پلٹ کے آمن دی توفیق عطا فرما۔ اللہ ہر گناہ تو، ہر بدکاری تو، ہر قسم دے شرک تو، ہر قسم دی بے حیائی تو انہاں ساریاں نو میرے سمیت محفوظ فرما۔ تو حضرات اخبرنی بعمل، اللہ دے پاک پیغمبر جی خبر دیجیے ایسے عمل دے بارے جیرا مینوں جنت اندر لے جائے، جنت دا داخلہ دلوا دے۔ وفی لفظ یباعدنی من النار، اس طرح دا بھی عمل دسو جیرا مینوں اگ دے کولو بچا لے، جہنم دے کولو بچا لے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یؤمن باللہ والیوم الآخر، ابو ذر اللہ تے ایمان، اللہ تے ایمان کہ اللہ دی ذات ہے، او سندی ہے، ویک دی ہے، او جان دی ہے، او سمیع ہے، او بصیر ہے، او علیم ہے۔ ابو ذر الوہیت صرف اللہ دے واسطے ہے، ربوبیت صرف اللہ دے اختیار اندر ہے، اس دی اسماء ہیں، اس دی صفات ہیں۔ ابو ذر زندگی ہے، گزر جانی ہے، مر جانا ہے، اللہ کل جانا ہے، اپنی زندگی دا سارا حساب دینا ہے، اس تو بعد پل صراط بھی ہے، جہنم بھی ہے، جنت بھی ہے۔ اللہ تے ایمان، فرمایا سونے ہو اللہ تے ایمان تے ہے، اللہ تے ایمان دے نال نال کوئی اس طرح دا عمل جیرا مینوں جہنم تو بچا لے، جنت اندر داخل کر لے۔ فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز، اللہ دی قسم سب تو وڈا سوال ہی ہے جیرا سیدنا ابو ذر نے اللہ دے پاک پیغمبر دے کولو پوچھے ہے نا کہ سونیو ایسے عمل، ایمان تے اللہ تے ہے اللہ دی ذات، ربوبیت دی مالک ہے، الوہیت دی مالک ہے، اللہ دی ذات نے سانو پیدا کیتا ہے، وہ ہر چیز دے معاملات نو کلیئر کرن والی ذات ہے، وہ سندی ہے، ویکتی ہے، سمیع ہے، بصیر ہے، وہ علی کل شیء قدیر ہے، اس دی اسماء ہیں، اس دی صفات ہیں، اس کے اندر کوئی شریک نہیں ہے۔ اللہ سونے دے سامنے اسا پہنچنا ہے، میزان ہے، پل صراط ہے، جنت ہے، جہنم ہے، سب چیزاں تے آقا ایمان ہے، لیکن وہ عمل ایمان دے نال نال بتلائیے، اس دے بارے خبر دیجئے جیرا مینوں جہنم تو بچا کے جنت اندر داخل کر دے۔ تو حضرات اللہ دے پاک پیغمبر دے کولو پوچھیا ایمان تو بعد آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ نے جیرا جواب دیتا ہوتے بعد اندر ہے، میں تو سانو اس آیت ایک نکتہ دسنا چاہنا ہاں، فمن زحزح عن النار، میں شروع دے اندر بھی دسیا اللہ نے ایک رحمت دے نال اے ساری دنیا نو بنایا۔ اللہ دی قسم اتنی سونی دنیا ہے، اتنی پیاری دنیا ہے، ایسا ویکھتے ہی رہ جانے ہاں۔ اللہ فرماندے نے لوگو اے دنیا اس دی قدر و قیمت اگر پوچھنا چاہتے ہو تو میرے ہاں مچھر دے پر دے برابر بھی نہیں جائے۔ انزل منها واحدة الى الارض وانسک عنده 99 99 رحمت اللہ نے کول رکھیاں، ایک زمین تے بھیجی، او زمین تے آئی ایک رحمت دے نال، ماں دی ممتا، باپ دا شفقت، بھائیاں دا پیار، بہناں دیاں لوڑیاں، اور اسی طرح سورج دیاں روشنیاں اور چاند دی چمک تے نورانیت، اور زمین دے نیچے پانی، اور اسی طرح پہاڑاں دے اندر چشمے، اے اللہ نے ایک رحمت دے ذریعے سب کچھ بچھا چھوڑ رہا ہے۔ اس اللہ نے 99 رحمتاں والی جنت نو کنا سونا بنایا ہوئے۔
اتنی خوبصورت جنت، اس کے اندر ساڈا ایمان ہے، یقین ہے۔ جس بندے نے کلمہ پڑھ لیا، لا الہ الا اللہ دا اقرار کر لیا، اللہ دی قسم و جنت اندر ضرور جائے گا۔ لیکن گناہاں دیاں سزاواں لین واسطے جہنم دے گوتے بھی لگانے پین گے، جہنم دے اندر بھی جانا پائے گا۔ اس چیز دا اللہ دی قسم بڑا ڈر ہے، بڑا خوف ہے۔ دعا کرو اللہ بغیر جہنم دے گوتیاں تو جنت دے داخلے نصیب فرما۔ اس آیت دے اندر ایہو چیز اللہ نے دسیا، فمن زحزح عن النار، جیڑا جہنم تو بچا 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 کر کے جنت اندر داخل کر دیتا گیا، اس نو جہنم دا گوتا نہیں لانا پیا، جہنم دے اندر معافیہ لیون واسطے نہیں جانا پیا۔ فمن زحزح عن النار، وہ جیڑا جہنم تو بچا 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 کر کے جنت اندر داخل کر دیتا گیا، فقد فاز، حقیقت دے اندر وہ کامیاب ہو گیا۔ اللہ ایسی کامیابی نصیب فرما۔ تو حضرات، اس آیت کے اندر اللہ سبحانہ و تعالی نے یہ سانو سبق دیتا ہے۔ دوسری روایت دے الفاظ، آقا مینو دسو میں جنت دے اندر کج داخل ہو سکتا ہوں، مینو ایسا عمل دسو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ 5 چیزاں دسیاں، 5 وقت نہیں کیوں نہ باتاں دا تذکرہ کیتا جائے۔ اگلے خطبے دے اندر انشاءاللہ 4 باتاں دا ہوئے گا، ایک بات دا تذکرہ کر کے اپنی بات نو مکمل کردہ ہاں۔ فرمایا ابو ذر پہلا ایک کم ہے، یرزق مما آتاہ اللہ تعالی، یرزقو دے الفاظ اللہ دے پاک پیغمبر نے استعمال کیتے۔ یرزقو مما آتاہ اللہ تعالی، جو کچھ اللہ نے کسے نو بھی دیتا ہے نا، جنہ بھی دیتا ہے، اللہ نے جو کچھ جس نو بھی دیتا ہے نا، اس دے اندروں اللہ دے بندیاں نو تھوڑا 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 دیندے رہیا کرو۔ یہ نہیں فرمایا صدقہ کرے، جنہوں اللہ نے دیتا ہے وہ صدقہ کر، نہیں، یہ بھی نہیں فرمایا زکوٰۃ دے وے۔ ایتھے اللہ نے یہ بھی استعمال نہیں کیتا کہ وڈا سارا منصوبہ بنائے، یہ بھی اللہ نے نہیں جے فرمایا کہ کروڑا روپیے لکھا روپیے خرچ کرے، نہیں۔ یرزقو، اللہ نے فرمایا اس دا مطلب ہے الاعطاء قلیلا قلیلا، تھوڑا تھوڑا۔ جیڑا اللہ نے مینو یا تسانو جو کچھ بھی دیتا ہے نا، اس دے اندروں اللہ دے بندیاں نو تھوڑا تھوڑا۔ الفاظ اس طرح دے نے، اے نہیں کہ ایک باری دے دے وے بس، یرزقو تھوڑا تھوڑا۔ فرمایا کچھ نہ کچھ مسلسل روٹین دے نال تھوڑا تھوڑا دیندا رہے۔ جدو بندہ تھوڑا تھوڑا ہمیشگی دے نال مسلسل اللہ دے دیتے ہوئے دے وچوں اللہ دے بندیاں نو دیندا رہے گا، ابو ذر اللہ اس دے بدلے اس نو جنت اندر داخل کر دے گا۔ لکھاں نہیں جے، کروڑا نہیں جے، منصوبے نہیں جے، حضرات پورے مال دا حساب کتاب لگا کے نہیں جے، جو کچھ بھی اللہ نے دیتا ہے نا، اللہ دی قسم صحابہ کرام دی زندگی نو ویکو، انہاں دی سیرت نو ویکو، صحابہ دی زندگی دے اندر وہ مزدور طبقے دے لوگ جڑے دن نو دہاڑی کرن والے، اللہ دی قسم جدو دہاڑیاں لے کے آندے نا، انہاں دہاڑیاں دے اندروں بھی اللہ دے رستے دے اندروں تھوڑا تھوڑا خرچ کیتا کر دے سن۔ یہ حدیث اسانو اے سبق سکھاندی ہے، صدقہ کرنا، کچھ نہ کچھ دینا صرف اے امیراں دا کام نہیں جے، امیر لوگاں دا ہی کام نہیں۔ اس حدیث تو، اس سبق تو اسانو اے سبق ملدا ہے کہ صرف امیراں دا کام نہیں ہے کہ تھوڑا تھوڑا مسلسل روٹین نال اللہ دے رستے دے اندر جو اللہ نے دیتا ہے وہ اللہ دے بندیاں نو دیندے رہو۔ اس تو اے معلوم نہیں ہوندا کہ صرف امیراں دا کام ہے، اس تو اسانو سبق ملدا ہے کہ غریب بھی اس دے اندر شامل ہیں، غریباں نو بھی
وہ بے شک دو روٹیاں ہی کیوں نہ ہون، دو روٹیاں اللہ نے عطا کیتیاں، انہاں دونوں روٹیاں دے اندر ایک ٹکڑا ہی کیوں نہیں، اس چپاتی دا ایک ٹکڑا ہی کیوں نہ ہوئے، اللہ دے رستے دے اندر ضرور دیتا کرے۔ 3 کھجورا ہیں، ایک اللہ دے رستے دے اندر ضرور دیتا کرے، اگر ایک ہے اس دی ادھی اللہ دے رستے دے اندر ضرور دیتا کرے۔ اللہ دی قسم، اللہ دے پاک پیغمبر نے تحقیق اور اس طرح وضاحت فرمائی ہے کہ جیرا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردہ ہے نا، یتقبلھا بیمینہ، اللہ اس صدقے نو سجے ہاتھ دے اندر لے کے نا پالنا شروع کر دیندے نے، پرورش شروع ہو جاندی ہے اس صدقے دی۔ اور یہ بھی گل یاد رکھو، اللہ دے دونوں ہاتھ دائیں نے، دونوں ہی برکتہ والے اللہ دی ذات دے ہاتھ ہیں، دونوں ہی دائیں ہاتھ ہیں، اللہ دی ذات اس نو اپنے ہاتھ دے اندر لے کے پالنا شروع کر دیندی ہے۔ کما یربی احدکم فلوا، جنج اسا دے اندروں کوئی اپنے گاں دے بچے نو پالدا ہے، جدو بچہ پیدا ہوندا کنا 5 تو 10 سیر دا، پرورش کی تھی 15 سیر دا ہو گیا، کردیا من دا ہو گیا، پھر پرورش جاری ہے 4 من دا ہو گیا، اسا پرورش کردے ہاں ایک وقت آندا ہے 7-8 من دا ہو گیا۔ او ایتھے ہی بس نہیں، اگر اللہ نے اس دی نسل لکھی ہے نا، اس دی نسل بھی چلنا شروع ہو جاندی ہے۔ اسی طرح اللہ دی ذات یتقبلھا، اس کھجور دے ٹکڑے نو پکڑ دی ہے، اپنے ہاتھ دے اندر پکڑ کے اس دی تربیت اس نو پالنا شروع کر دیندی ہے، اور اللہ دے برکتہ والے ہاتھاں دے اندر او پرورش پیندیاں اللہ دے با برکت خزانیاں دے اندر او کھجور دا ٹکڑا او پہاڑ دے برابر بن جاندہ ہے۔ آج ساڑے معاشرے دے اندر چیزیں اٹھ گئیاں، اسے واسطے اسا بغیر UPS تو بیٹھے ہیں کہ نہیں؟ آپ پہ دسو، میرے دسن دی لوڑ ہی کو نہیں۔ اساں لوگاں دے دلاں دے اندر مسجداں دیاں محبتاں ہون تے اللہ دی قسم کدے بھی مسجداں دی لائٹاں بند ہو سکدیاں نہیں جو ہو سکدیاں۔ اسا لوگ ہاں بس سانو آنا چاہیے ہے، اسا کی لے سکتے ہاں، اسا کی لے سکتے ہاں، ساڑے دلہ دے اندر اے آ گیا ہے، اسا کی دے سکتے ہاں، اے ساڑے دلہ دے اندر ختم ہو گیا ہے۔ ان اللہ لا یظلم مثقال ذرہ وان تک حسنۃ یضاعفھا ویؤتی من لدنہ اجرا عظیما۔ اللہ دی ذات اس نو دگنا کر دی ہے، چگنا کر دی ہے، اس دی کوئی حضرات کوئی اس دا کوئی حد بندی نہیں۔ اللہ وداندی چراندی ہے، وہ صدقہ چردہ احد پہاڑ دے برابر ہو جاندہ ہے۔ حضرات اسا لوگ اے مثال تو بھی سمجھ سکتے ہاں، جری میں تسا دے سامنے جانور دی پیش کیتی ہے، اسا اس دی پرورش کر دے ہاں، اس دیاں نسلاں بھی چل دیاں شروع ہو جاندیاں ہیں۔ اسی طرح اگر اللہ دے رستے دے اندر دیواں گے نا تو حضرات اسا لوگ بھی اللہ دے ہاں ایسے صدقہ کرن والے بن جاواں گے جی میں احد پہاڑ دے برابر صدقے کیتے سن۔ ایتھے پہلی سوچ آقا علیہ الصلوۃ والسلام نے اے دیتی کہ کچھ نہ کچھ کی کیتا کرو، دیندے رہیا کرو۔ کی آکھیا؟ وہ دینا تو پینا ہی، میں چھڈنا بھی کونی، اچھی ساری آکھو کچھ نہ کچھ دیندے رہیا کرو۔ پہلی سوچ تے فکر اسانو اللہ دے پاک پیغمبر نے تھے اے دیتی کہ اللہ نے جیرا تسانو مال دیتا ہے نا، اس دے اندروں کچھ نہ کچھ تھوڑا مسلسل دیندے رہیا کرو۔ یہ سوچ اساں دے معاشرے دے اندر مکی، اساں دے اندر ہر ایک دے ایک سوچ آ گئی کہ میں لے کی سکدا ہاں۔ آقا فرما رہے نے ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ دی بات چل رہی ہے، انہوں نے اللہ دے پاک پیغمبر فرما رہے ہیں اگر جنت اندر جانا چاہتے ہو، جہنم دے کولوں بچنا چاہتے ہو نا، تے تیری اے سوچ ہو جائے میں معاشرے نو کی دے سکدا ہاں۔ کیوں جی جانا چاہنے ہیں جنت وچ، جہنم تو بچنا چاہنے ہیں، پھر اساں لوگاں دی سوچ اے ہونی چاہیے کہ میں معاشرے نو کی دے سکدا ہاں۔ یہ سوچ ہونی چاہیے ہے کہ میں اپنے بھائی نو کی دے سکدا ہاں، اپنی بہن نو کی دے سکدا ہاں، اپنے بیٹے تے بیٹی نو کی دے سکدا ہاں، میں اپنی مسجد نو کی دے سکدا ہاں۔ اسانو یہ سوچ پیدا کرنی ہوئے گی۔ ابو ذر اگر تو جنت اندر جانا چاہنا ہے، جہنم تو بچنا چاہنا ہے، پھر تینوں یہ سوچ پیدا کرنا ہوئے گی کہ میں معاشرے نو کی دے سکدا ہاں۔ کیوں جی دینا چاہیے مسجد نو کہ نہیں؟ پاؤ جیباں میں چاہتو، باقی خطبہ بعد جو بند کریں گے انشاءاللہ۔ UPS تے بیٹریاں بالکل ڈیڈ ہو گئیاں تے حال مسجد دا اے آ کہ عشاء دی نماز بھی نیرے وچ اے جمعہ ہی اتنے عورتیں بیچاریاں آئیاں جمعہ پڑھن واسطے، لیکن آواز انہاں تک پہنچ رہی
تے کی فائدہ انہاں دا وقت ضائع کرن دا. کنیاں پیاریاں باتاں اللہ دی قسم اینی محنت دے نال اے چیزاں تیار ہو کے آون اور اس دا پھر فائدہ نہ ہوئے تے اللہ دی قسم دل آنسو خون دے رون شروع ہو جاتا ہے. کوئی بندہ نہ رہ جائے. یہ جد تک انشاءاللہ چلتے رہن گے اللہ دے حکم دے نال اس دا اجر و ثواب اسا لوگاں نو ملدا ہی رہے گا. زیادہ تو زیادہ جنہ بھی ہو سکے اللہ تعالیٰ قبول کرے. حضرات اے اساں دا خیال اساں دی سوچ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے بنائی ہے کہ اساں لوگاں نے اے سوچنا ہے کہ میں معاشرے نو کی دے سکدا ہاں. مال کے کائنات اس دی برکت دے نال ابو ذر تینوں جنت اندر بھی داخل کر دے گا اور تینوں جہنم دے کولو اللہ دی ذات بچا کر کے حضرات اپنی رحمت دے نال جہنم تو محفوظ بھی کر لے گی. اے آقا کریم علیہ السلام نے سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ نو اس دے سوال دے اتے جواب دیتا ہے کہ آقا کوئی ایسے عمل دے بارے آگاہ کرو نا. اخبرنی بھی عملین اس طرح دا عمل ہوئے ایمان دے نال ایمان تے ہے اللہ دی ذات دے اتے یقیناً ایمان ہے لیکن اس دے نال کوئی اس طرح دا عمل ہوئے جرا میں نو جنت وال لے جائے. آقا کریم علیہ السلام نے 5 باتاں اس دے اندروں ایک بات اے ہے کہ اللہ نے جو دیتا ہے یرزق مما آتا اللہ تعالی جو اللہ نے عطا کیتا ہے اس دے اندروں اللہ دے بندیاں نو اللہ دی مخلوق نو معاشرے نو اپنے بہن تے بھائیاں نو اگر بھائی کمزور ہے اس دی مدد کیتی جائے بہن کمزور ہے اس دے نال پیار کردیا ہویا اس دی ضروریات زندگی دا خیال رکھیا جائے. حضرات بیٹا ہے بیٹی ہے مسجد ہے ادارہ ہے جو کچھ بھی ہے جو کچھ بھی اساں نو اللہ نے توفیق بخشی ہے اسا اپنی طاقت دے مطابق ضرور اس دے نال تعاون کردے رہیے. یار زاخو دے تحت تھوڑا ہی کیوں نہ ہوئے مسلسل انشاءاللہ اس دے بدلے دے اندر ابو ذر نو اللہ دے پاک پیغمبر نے اے آرڈر اور اے بشارت دیتی اگر تو اس طرح کر لیں گا نا اس دے بدلے اللہ تینوں جنت عطا کرے گا جہنم تو محفوظ فرما لے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.